جی سجنو، قسط پارٹ 2، شیتل بلوچ واسطے شاعری جیہڑی اے، اس واسطے وین لکھے گئے نیں۔ اس دا فقرہ لازوال کہ مینوں ہتھ نہ لاؤ، مینوں گولی مارو۔ شیتل آکھدی اے کہ میکوں جمدیوں لا جے مار گھتیندے، بدبخت نہ وڈی تھیندیوں نہ پرنیندیوں۔ پگ بچ ویندی ول بابے دی، مڈھوں جگ تے جے نہ جیندیوں نہ پرنیندیوں۔ جیویں اپڑے سد کے دروہ کیتا اے، جیویں اپڑے سد کے دروہ کیتا اے، یاور بدنام نہ تھیندیوں نہ پرنیندیوں۔ پتہ ہوندا انج میکوں قتل کریسن، گھٹ زہر دا آپ چا پیندیوں نہ پرنیندیوں۔ دوسرا شعر کہ اس قتل وچ اوہدے بھرا وی شامل نیں، اوہ ویکھو جی۔ ایں قتل وچ صرف قبیلہ نہیں، وچ شامل بھین بھرا کے قسماں چا کے، قسماں کھا کے۔ اساں معاف کیتا اے تیڈی غلطی نوں، سانوں مل ونج شیتل آ کے قسماں کھا کے۔ شودی وس پئی یاور قسماں تے، ہووے کوڑیاں دے منہ کھا کے قسماں کھا کے۔ ہک وار بلوچاں وت ماری، ہک سسی آن وسا کے قسماں کھا کے۔